ادھر اما جی ام حبیبہ نے اپنے باپ دا لحاظ بھی نہیں کیتا رب دی توحید دے نال اپنے باپ دے نال کمپرومائز نہیں کیتا اے آندیاں کینے تمہیں باپ میرا میں ہدی تیری تمہیں باپ میرا میں ہدی تیری اس بات اندر کوئی شک نہیں پر بسترا پاک رسول والا ایتھے بیٹھنے دا تینو حق نہیں اللہ کریم فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا فرمایا میرا نبی آپ بھی پاک میرے نبی دے اہل بیت بھی پاک نے میرے نبی دا جسم بھی پاک میرے نبی دا بستر بھی پاک ادھر ماں اما جی ام حبیبہ رضی اللہ تعالی عنہ فرمانیاں نے تمہیں باپ میرا میں ہدی تیری اس بات اندر کوئی شک نہیں پر بسترا پاک رسول والا ایتھے بیٹھنے دا تینو حق نہیں کرے لات مناب دی تو پجاؤ یونی پوئی دا ذات بر حق دائی او تیرے جانو نجس قرآن کے انما المشرکون نجس او تیرے جانو نجس قرآن کے اس بات اندر کوئی شک نہیں ادھر ابو سفیان اپنی بیٹی دے گھر اندر آیا تے نبی پاک علیہ السلام گھر دے اندر موجود نہیں اپنی بیٹی دے گھر چوں نکل گئے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ابو سفیان پہنچیا تے آگے اندر ہی ساڑھے کو بڑی وڈی غلطی ہو گئی ہے تے میں صلح نامہ لے کے آیا ساڑھنا دوبارہ صلح کر لو لیکن میرے نبی خاموش نے آپ نے جواب کوئی نہیں دیتا تے اے جڑا ابو سفیان نے حضرت جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کول گیا آکھے ابو بکر میں صلح نامہ لے کے آیا تو ہی نبی پاک کول سفارش کر دیو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمان نے ابو سفیان جو فیصلہ نبی پاک کر دیں اسی اس فیصلے دے اگے بول دے نہیں ایتھوں بھی نام مراد ہو گیا اے جناب عمر رضی اللہ تعالی عنہ کول گیا آکھیا عمر جی ساڑی سفارش کر دیو حضرت جناب عمر رضی اللہ تعالی عنہ آندے نے اوہ ابو سفیان اگر میں تیری سفارش کوئی نہیں ہوں کرنی اگر نبی پاک نے جہاد کا اعلان کر دیتا تے میں عمر تو آڑے نال جہاد کرانگا چاہے میں عمر کو تلوار ہووے یا نہ ہووے میں کہ لکڑی لے کے تو آڑے نال جہاد کرنے واسطے نکل جاواں گا ایتھوں بھی ابو سفیان نام مراد ہو گیا اے پھر سیدھا جناب حضرت علی رضی اللہ تعالی عنہ دے کول پہنچیا آکھے علی تو تے میرا سب نالوں زیادہ قریبی رشتہ دار ہے علی میں صلح نامہ لے کے آیا میں امن چاہنا علی تو نبی پاک دے سفارش کر دے تاکہ ساڑھے نال صلح دوبارہ ہو جائے حضرت سیدنا علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے ابو سفیان میں بھی کچھ نہیں کر سکتا آپ جو فیصلہ کریں گے اسی قالو سمینا و اطانا اسی سن کے دیو دی اطاعت کریں گے ابو سفیان اندہ علی دس پھر میں کراتے کی حضرت جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے ابو سفیان جا مسجد نبی اندر چلا جا اوتھے دوسرے صحابہ بھی تشریف فرماؤں گے اس صحابہ دے درمیان کھڑا ہو کے اعلان کر دے کہ میں امن واسطے آیا تے امن چاہنا تے اے اعلان کر کے واپس چلا جاؤں تے ابو سفیان اندہ علی یا ایدے نال امن قائم ہو جائے گا ایدے نال صلح ہو جائے گی کہ نہیں حضرت علی رضی اللہ تعالیٰ نے فرماندے نے اے تے میں نہیں جاندا لیکن منو اینی امید ہے کہ نبی پاک علیہ السلام دا دل نرم ہو جائے گا اور آپ صلح دا اعلان کر دیں گے